او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی یوں جو بلاوے جی میں امی بلاندی کوئی یوں جو پیار کرے جی میں گودی چ لٹا کے ابو پیار کر دے سکا اے ٹر جاوتے انہاں ورگیاں بولیاں نہیں ملدیاں نہ ورگے پیار نہیں ملدے مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن کسی نے سینے لا کے آخیا مولوی جی چلو چلی دا ملے ماں ٹر گئی چپ کر جو رو کے فرماتے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا کون میں نے جوس با کہہ کے میں نے کرے مجید فرقان حمیدی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں تہاڈا رب تہاڈا پالنہار تو سن ایک بعد حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے جے میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو پڑھے لکھے باپ تشریف فرماؤ کیا اولاد اپنے ماں باپ دی خدمت کرے تے کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی ہرگز نہیں بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دباوے ابو جان دے قدم دباوے تو کیا بیٹا اپنی ماں یا باپ تے احسان کر سکتے اگر اپنے ماں باپ دی تیمارداری کرے انہاں دی دوائی دا خیال رکھے اپنے ماں باپ دے کھانے دا خیال رکھے کپڑے دا خیال رکھے تو کیا پتر اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں ہرگز نہیں تو پھر اللہ قرآن مجید جو بار بار کیوں فرما رہی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ تے احسان کرو اصل قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماتا ہے احسان دا بدلہ احسان ہے اللہ فرماتا کہ تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نے ان احسانہ دا بدلہ دے ان اینا تے احسان کر تو معلوم ہویا کہ اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کرے اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کر دیئے ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری بٹھا کے تے کعبے دا طواف کر رہا اس نوجوان نے دسیا کہ کسی نے کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے نا یہ نبی کریم دے صحابی نے حضور دے چاچا دے بیٹے نے حبر الامہ نے اس امت دے سب تو بڑے عالم نے حضرت ابن عباس ترجمان القرآن نے قرآن مجید دے پہلے مفسر نے نبی پاک دے دور دے مفتی اعظم نے اس نوجوان کو خیال آیا کہ یہ بہت بڑے صحابی رسول تے عالم نے تے انہاں کو میں مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور میرا گاؤں ہے آج میں گھر آیا تے میری ماں نے آکھیا کہ بیٹا میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی حضور میری ماں وڈیری ہو گئی کہ میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے 6 میل میں سفر کر کے ماں نو کعبے دا طواف کرامن لے کے آیا تے حضور میں عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے اتنے گرم پتھراں تے ماں نو 6 میل کندھیاں تے اٹھا کے آ ویکھو میں ماں نو کعبے دا طواف کرا رہا تے مسئلہ ہے پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرما بیٹا کیا تو اپنے ماں دے سارے حقوق بھی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں اپنی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں آپ نے فرما سن پھر میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سانا ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیری ماں نے تینوں جڑا بچپن چ دودھ پلایا سی نا اس دودھ پلاواں دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا پتہ چلے آ کہ اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کر لوے اجے تے ماں پیاں دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں ہویا کون ہے جڑا ماں پیاں دے احسان کرے اجے تے انہاں دے احسانات دے بدلے ادا کرنے میری ملت نوجوانوں سنیے قرآن اللہ قرآن چ ماں پیاں دی کیویں کیویں شان پیا بیان کر دے پڑھا قرآن جی سبحان اللہ فرماؤ سارے آج میری تقریر تے انہیں سبحان اللہ کہنی ہے جڑا گھر وچ امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے